شرمگاہ دی حفاظت اس وقت ہو سکتی ہے کہ جس وقت اس دا پہلا سٹیپ دیکھے جائے. ایسا کبھی عمل اعتبار کے اندر ہوتا ہے سب تو پہلا وار نگاہ دا ہوتا ہے. اگر بندہ اپنی اکھاں دے ہوتے حیا دے پہرے رکھے نا پھر بندہ جا کے اگلے سٹیپ تو بچ سکتا ہے. یہ بندہ کہے نہیں جی دیکھنے میں کوئی حرج نہیں بلکہ اتھے تک جملے کہہ دیتے جاندے نے تو بڑی خوشی دے نال لوگ کہہ دیندے نے تے بندے نو پتہ بھی نہیں لگتا کہ میں کیا کی دیتا ہے. کہتے جی کوئی نہیں اسی سونی شے نو دیکھ رہے تے گل شغل دے اندر نا دین دے اندر مذاق نہیں. جتھے منع کر دیتا اتھے رکنا ہے. جس کام دا حکم دیتا ہے وہ کرنا ہے. ساڑی حالت کی ہے دیڑا کام کرن دا حکم دیتا ہے نا اس تو اسی پیچھے جس تو منع کیتا ہے اس کی طرف ساڑی طبیعت مائل ہوتی. جس طرح مثال دے طور تے حکم ہے کہ بازار دے اندر تھوڑے وقت واسطے جاؤ جلدی جلدی واپس پلٹن دی کوشش کرو. جدو مسجد جاؤ تو مسجد جا کے وقت زیادہ گزارو کیونکہ مسجد دے اندر جتنے لمحات جتنیاں ساعتاں مسجد دے اندر گزر جڑ گیاں وہ تیرے واسطے بخشش کا ذریعہ بن جڑ گیاں. تے اسی بازار جانے ہیں 2 منٹ واسطے یا آدھے گھنٹے واسطے تے جا کے وقت کتنا لگا دینے. اور مسجد دے اندر اسی آنے ہیں تے مسجد بھی جو سانو نکلن دی جلدی کتنی زیادہ ہوندی ہے. میرے محبوب دے غلاموں عرض کرن دا مقصد ہے کہ اسی برعکس کم کر دے ہیں لیکن کامیاب انسان ہوئے دیڑا بندہ دین متین دے مطابق اپنے لیل و نہار گزار دا ہوئے. سب تو پہلا عمل کیے فرمایا اپنی اکھاں دے ہوتے حیا دے پہرے بٹھا لے وہ اگلی ساری غلاظت تو محفوظ رہ سکتا. صرف مردانو منع نہیں کیتا گیا کہ تسی نہیں دیکھنا یہ عورتانو بھی منع کیتا گیا ہے. فرمایا تو آڈا دیکھنا بھی ڈڑا یہ غلط ہے. خود میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ تو ثابت ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم اپنے کاشانہ اقدس دے اندر تشریف فرما لے کہ صحابی رسول نے ابن مکتوم نبینہ صحابی نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر جس وقت تشریف لے کے آندے نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی ازواج نو فرماندے نے پردہ کر لو. صحابی نبینہ صحابی ہے نظر نہیں آندا اکھاں دے اندر نور کوئی نہیں دنیا دی رنگینی نظر نہیں آندی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی ازواج نو حکم دیتا پردہ کر لو. ادب دے نال عرض کیتی حضور اے تے نبینہ وے. فرمایا اے تے نبینہ ہے تسی تے نبینے نہیں تو انو تے نظر آ رہے ہیں نا. میرے آقا نے فرمایا صرف انہاں نے اپنی اکھاں دے ہوتے حیا دے پہرے نہیں بٹھانے. فرمایا تسی بھی اپنی اکھاں دے ہوتے حیا دے پہرے بٹھانے. میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس طرح ایک مرد عورت نو دیکھے غلط نظر دے نال کہ شہوت دے اندر اضافہ ہوتا ہے اسی طرح اگر عورت غلط ارادے دے نال مرد نو دیکھے کہ اس دے اندر بھی تے اے حوث پیدا ہوتی ہے نا اسے واسطے دونوں نو منع کر دیتا گیا. بلکہ شریعت دا حکم اتھے تک کے فرمایا عورت دی تے آواز دا بھی پردہ ہے. عورت دی آواز دا بھی پردہ ہے. شرعی حکم پتہ کی ہے کہ عورت گھر دے اندر ہے باہر اگر کوئی شخص دروازے دے آیا اس نے آ کے دروازہ کھٹکھٹایا اتفاقاً گھر دے اندر کوئی موجود نہیں مجبوری دی بنا تے عورت نو اندروں آواز دینی پئی یا کوئی گل کرنی پئی جواب دین دی وجہ تو مخاطب ہونا پیا. شرعی حکم اے ہے کہ عورت سخت لہجے دے نال گل کرے. حکم کی ہے کہ عورت سخت لہجے دے نال بولے. سخت لہجہ ہونا چاہیے. کیوں؟ اگر عورت دی گفتگو دے اندر نرمی ہوئے گی کہ باہروں آن والا بندہ جڑا ان دی طبیعت مائل ہونے لگ جائے گی. ان دے اندر فوراً شیطان دی معاونت دے نال ان دے پلان بڑھن لگ جان گے. تے فرمایا کہ جے اگر عورت سخت لہجے دے نال گل کرے گی نا تے وہ جان چھڑان دی کوشش کرے گا
میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں فرمایا عورت دی تے آواز کا بھی پردہ ہے. کیوں حکم دیتا؟ اس واسطے کہ اس برائی تو بچیا جا سکے. اج عورتیں چاہتی ہیں کہ اسی آزاد ہو جائے گی. ساڑھے دیہاتاں دے اندر بیک ورڈ ایریا ہے نا ساڑھا, ایتھے پھر بھی الحمدللہ عزتاں محفوظ نے, حالات درست نے. لیکن اگر بڑے بڑے شہروں کے اندر دیکھیا جائے, بڑے بڑے لوگوں کو دیکھیا جائے, تو وہ چاہتے ہیں بس اسی راتوں رات ہی نہیں یورپ پہنچ جائیے, انہوں کا سارا نقشہ اپنے گھر کے اندر لے آئیے. جس طرح حضرت فرما رہے سڑکے ساڑی بھی یہ حالت بن گئی کہ کچھے پان لگ گئے ہیں. یہ تو خیر باغو باغ میں اعزاز حاصل ہو گیا, گھٹنے کے اتے تک جناب یہ شرعی طور پہ منع ہے. اسی یورپن پڑھنا چاہتے ہیں, انہوں نے کلچر نو اختیار کرنا چاہتے ہیں, لیکن صرف اسی انہوں کافرانو تکلیف ہے کہ مسلمانہ دیا عورتیں جنیاں گھر بیٹھیاں نے نا, یہ کیوں بیٹھیاں نے؟ ایک گھر کے اندر مسلمان عورت نو جڑی عزت ہے کیوں دیتی گئی ہے؟ انہوں نے ایک پخنڈ بنا کے مسلمانہ دیا عورتوں نے بھی باہر کرنے کی کوشش کی تھی کہ گھروں تو باہر آن. تے حالت کی ہے جس وقت انہوں نے 30-40 سال تو اب عمر ہوندی ہے نا, اتھے دی عورتاں دی جیویں جیویں عورت دی عمر ود دی جاندی ہے اوویں اودی عزت گھٹ دی جاندی. لیکن اگر اسی اپنے گھر دیکھیے نا, اپنے اس ماحول دے اندر جیویں جیویں عورت بڈھڑی ہوندی جاندی ہے نا, ماں بندی ہے اون دی عزت ود جاندی ہے. جدو دادی بندی ہے تے نانی بندی ہے تے عزت مزید بلند ہو جاندی ہے. میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں, اوتھے عورت دی عمر ود دی گئی, عزت گھٹ جاندی ہے. کیوں؟ فحاشی عام ہے جس طرح مرضی. پھر اے عورت دی عمر ڈھل گئی, ہن عمر عورت دی ڈھلدی جا رہی ہے, ہن اس دے اندر او حسن جڑا ہے او کم ہوندا جا رہا ہے. پھر لوگاں دا التفات کدھر ہوندا ہے؟ نوجوان لڑکی دی طرف. پھر اس دی عزت گھٹ جاندی ہے. پھر اے حالت آندی ہے کہ او عورت ایک وقت آندا ہے کہ خود پچھتاندی ہے کہ میں اس دنیا تے آئی کیوں. میرا تو کوئی حال نہیں پوچھدا, میری کوئی خبر نہیں لینا, مینوں کوئی سلام نہیں کرتا. کچھ دن پہلے دی رپورٹ ہے کہ ماں نے عدالت دے اندر کیس درج کروایا کہ میرا بیٹا ہے تے میرے بیٹے نے ایک گھر وچ کتا رکھیا ہوا ہے. یہ اوتھے دی داستان سنا رہے ہیں جتھے اج مسلمان پہنچنا چاہتے ہیں. اوتھے دی حالت دیکھو, ماں نے عدالت دے اندر ایک کیس درج کروایا کہ میرا ایک بیٹا ہے تو انہیں ایک کتا رکھیا ہوا ہے, تو 2 گھنٹے صبح دیندا ہے, 2 گھنٹے دوپہر نو تے 2 گھنٹے رات نو. اندے احساس دا بھی خیال کردا ہے, اندے احساس دا, اندے کھان دا, اندے بیٹھن دا, صفائی دا, ہر قسم دا میرا بیٹا اندہ انتظام کردا وے. لیکن میں اندی ماں ہاں, مینوں تے 5 منٹ بھی 24 گھنٹے چ نہیں دیتا. لہذا میری عدالت دے اگے گزارش ہے, اپیل ہے کہ میرے پتر نو فورس کرے کہ میرا بیٹا چلو 5 منٹ نہیں تے 2 منٹ تک ماں نو ٹائم دے وے, 2 منٹ تے میرے کول بیٹھے آ کے میرا حال نہ پوچھے نا. عدالت نے جواب دیتا کہ انہیں او اپنی مرضی نال کتا پا لیا ہے, لہذا اسی انٹرفیئر نہیں کر سکتے, اوتھے او راضی ہے. لہذا اگر ماں نو تکلیف ہے تے اولڈ ہاؤس میں چلی جائے. اگر ماں نو تکلیف ہے نا تے او اولڈ ہاؤس دے اندر چلی جاوے, اوتھے جا کے رہے. لہذا اسی انہوں فورس نہیں کر سکتے. لیکن میرے محبوب دے غلاموں, اسلام نے ماں نو کتنی عزت دیتی ہے. فرمایا لوگوں سن لو, اگر جنت لینی ہوئے نا تو انہیں ماں دے قدمہ دے تھلے رکھ دیتی گئی ہے. اے ہے اوتھے دی عورت دی قدر. لیکن اسلام نے عورت نو کتنی عزت عطا فرمائی. کتاب لے, حضرت میمونہ دی سیرت دی کتاب لے, حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا انہاں دی سیرت دی کتاب لے, حضرت رقیہ دی سیرت دی کتاب لے, حضرت زینب دی سیرت دی کتاب لے, حضرت ام کلثوم دی سیرت دی کتاب لے. میرے آقا دی ازواج, میرے آقا دی اصحاب,
میرے آقا دیا بیٹیاں دی سیرت دی کتاباں لے کے گھر رکھ اپنی تیاں نو بیٹیاں نو بہناں نو کہہ کہ اینو پڑھ تینو پتہ لگے اللہ تے اللہ دا رسول کس وچ راضی ہوندا ہے. یہ زندگی کس طرح سادگی دے اندر گزارے جاتی ہے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کئی دن بھوک دے نال رہنا لیکن کوئی شکوہ نہیں کوئی شکایت نہیں. ایک دن آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر نہ کھانا پیش کیتا گیا. آقا علیہ الصلوۃ والسلام نے کھانے نو ویکھیا میرے آقا دے چشمان مقدس وچوں نا آنسو دیاں لڑیاں لگ گئی. بازاگ دے نیناں وچوں آنسو جس وقت موتی بن کے گرے نا صحابہ پریشان ہو گئے کہ آقا کریم کس وجہ تو رو رہے نے. رون دی کوئی بظاہر وجہ سمجھ نہیں آ رہی. آنسو کیوں بہا رہے نے؟ آقا نے فرمایا بلال میرے قریب آ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تھوڑا جا کھانا لیا سالن رکھیا. میرے آقا نے فرمایا ایک کھانا اٹھا اے بلال جلدی کر کھانا لے جا میری بیٹی فاطمہ نو دے کے آ. کئی دن ہو گئے نا میری بیٹی نے تو کھانا بھی نہیں کھاتا. میرے محبوب دے غلاموں جس وقت یہ سیرت اسے اپنی بچیاں نو پڑھاواں گے اپنی بیٹیاں نو پڑھاواں گے اگلے گھر دے اندر جتھے بیاہ دیواں گے اور رکھی مسی کھا کے گزارا کرن گیاں کدی واپسی دا نہیں سوچن گیاں بلکہ جڑے اچھے والدین ہوندے نے وہ بیٹیاں نو کہہ کے بھیجدے نے پتر لال کپڑے دے وچ تو ایتھوں جا رہی ہے جس گھر وچ جا رہی ہے نا اوتھوں چٹا کپڑا ولیٹ کے قبرستان ہی جانا ہے اور واپسی دا نام نہیں لینا. پھر بیٹی نو بھی پتا ہوتا ہے کہ میں اتنے زندگی گزارنی ہے. ساری حالت کی ہے اسی کہنے بس تو مسئلہ بڑھے صحیح بس مس کال ماری کال بھی نہ کری میرے کو پیکج ہوتا ہے نا. اس طرح گھر نہیں بسن گے اس طرح گھراں دا نظام نہیں چلے گا. سسٹم اس وقت چلے گا جس وقت میرے آقا دیاں بیٹیاں دی سیرت نو ساڈی ماواں بہناں اپناون گے. ایک علامہ صاحب نے امریکہ دے اندر گئے عورت علامہ صاحب دے کول آئی آگے کہنے لگی مسلمان ہو؟ آپ فرمانے لگے ہاں الحمدللہ میں مسلمان ہوں. اللہ نے دین دی دولت دے نال سرفراز فرمایا. وہ کہنے لگی جڑے مسلمان ہوندے نے نا یہ وعدے دے بڑے پکے ہوندے نے تے ایک میرے نال وعدہ کرو گے؟ علامہ صاحب فرمان لگے کی وعدہ؟ کہنے لگے گل اے کہ میرا اے نمبر ہے دن دے وچ ایک باری صرف فون کر کے نا مینوں اے پوچھ لیا کر کہ تیری طبیعت ٹھیک ہے صرف ایک بار. علامہ صاحب کہنے لگے میں حیران میں پوچھا بھی ان دی وجہ کی میں تیرا حال کیوں پوچھا بھائی؟ کہنے لگی گل اے کہ جدوں تو میں جوان سا نا ادوں تے میری سرداری سی جدوں میرا حسن سی لوگ ٹائم لین واسطے کول بیٹھن واسطے ترستے سن. ہن میرے تے بڑھاپا آ گیا وہ سارا حسن چلا گیا. ہن میں اس حالت وچ نہیں کہ لوگ میرے قریب آن حتیٰ کہ جڑے میرے پتر نے نا وہ بھی میرے تو دور نے ماں سمجھ کے وہ بھی میری عزت نہیں کرتے. صرف تو دیہڑی وچ ایک باری فون کر کے پوچھ لیا کریں گا نا تیرا کی حال ہے تے ان دا فائدہ مینوں اے ہوئے گا کہ مینوں 24 گھنٹے انتظار رہا کرے گا کہ کسے نے میرا حال پوچھنا ہے.